حضرت سیدنا موسیٰ علیہ نبینا علیہ السلام ایک حجرے دے وچ تشریف فرما ہے کہ آپ تے پانی دا ایک چھوٹا جہا قطرہ ڈگا۔ حضرت سیدنا موسیٰ علیہ نبینا علیہ السلام نے جدو اتے ویکھا تو چھتیر دے نال ایک چھپکلی لٹکی ہوئی آئی۔ حضرت سیدنا موسیٰ علیہ نبینا علیہ السلام سمجھ گئے کہ یہ پانی دا قطرہ یہ چھپکلی دے کولوں ڈگا ہے۔ تو اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ دے وچ عرض کیتی کہ اے اللہ تو اس چھپکلی نو کیوں پیدا کیتا؟ تو اللہ تبارک و تعالیٰ نے جواب دیتا کہ پیارے کلیم یہ چھپکلی بھی روزانہ مینوں یہ سوال کر دی ہے کہ یا اللہ تو حضرت کلیم نو کیوں پیدا کیتا ہے؟ تو اللہ تبارک و تعالیٰ دی جو بھی مخلوق ہے، علامہ اقبال نے فرمایا نا کہ کوئی چھوٹا نہیں ہے قدرت دے کارخانے دے وچ۔ اللہ تبارک و تعالیٰ نے کسی بھی چیز نو چھوٹا نہیں بنایا، کسی بھی چیز نو حقیر نہیں بنایا، ہر چیز با مقصد اس کائنات دے اندر۔ حضرت واصف علی واصف فرمایا کرتے آئے کہ کوئی چیز چھوٹی دو صورتوں دے وچ نظر آندی ہے، یا تو اس نو دوروں ویکھا جاوے یا پھر اس نو غرور نال ویکھا جاوے، حقارت نال ویکھا جاوے، ورنہ کوئی چیز اللہ تبارک و تعالیٰ نے حقیر پیدا نہیں کیتی ہے۔ کوئی بھی چیز اللہ تبارک و تعالیٰ دی پیدا کردہ بیکار نہیں ہے۔ ایک دن خلیفہ بغداد ابو جعفر منصور اپنے تخت تے انتہائی متکبرانہ انداز دے نال بیٹھا تو اس دے نک تے آتے ایک مکھی بیٹھ جاندی، وہ اڑا دینا پھر آ کے بیٹھ جاندی، پھر اڑاندہ پھر آ کے بیٹھ جاندی۔ جدو اڑا کے تھک گیا نا، مکھی باز نہ آئی تو ابو جعفر منصور نے غصے دے وچ آ کے ابن سلیمان مفسر دے کولوں پوچھا، بہت بڑے عالم آئے، کہ ابن سلیمان اللہ تعالیٰ نے مکھی نو پیدا ہی کیوں کیتا؟ تو انہوں نے جواب دیتا اللہ تعالیٰ نے مکھی نو متکبر لوگاں دا گھمنڈ اور غرور توڑن واسطے پیدا کیتا۔ تو آپ دا یہ جرت مندانہ جواب سن کے ابو جعفر منصور خاموش ہو گیا۔ علماء حق دی عالمانہ جرت و شجاعت دا کیا کہنا؟ انہاں دی بے نیازی اور استغنا دے ٹھوکراں دے وچ بڑے بڑے بادشاہاں دے تاج ہوندے، وہ کسے دی پرواہ نہیں کردے، انہوں نے کسے دی فکر نہیں ہوندی۔ کاش کہ اج دے جو لوگ ہیں، جو علماء کرام ہیں، انہوں حق بیان کرن دی اللہ تبارک و تعالیٰ جرت دے دے بھی، انہاں چ قوت آ جاوے کہ حق بیان کر سکے۔ ورنہ اللہ ماشاءاللہ جتنے بھی لوگ اکثر جڑے نے وہ حق بیان نہیں کرتے، وہ صرف چاپلوسی تے خوشامد تے لگے ہوئے ہیں، بلکہ انہاں دی ابتدا بہت غلط ہو جاتی ہے۔ ساڈے اس معاشرے دے وچ میں کئی جگہ تے ایسا ویکھا ہے، پنڈاں تھاواں دے وچ چھوٹے چھوٹے مدرسے بنا دیتے گئے، 2-4 کنال دے وچ مدرسہ بنا کھڑوتا، مدرسہ بنا دیتا اور باہر بچیاں نوں رستے تے بٹھا دیتا جاندا ہے چندہ منگن واسطے۔ جڑا بچہ 7 سال دا، 8 سال دا یا 10 سال دا بچہ انہاں کول تعلیم حاصل کرن واسطے آیا ہے، حفظ کرن واسطے آیا ہے، اس بچے نوں ابتدا کس طرح کروا رہے ہیں کہ اس نوں باہر روڈ دے اٹھے بٹھا دیتا گیا ہے چندہ منگن واسطے۔ وہ صبح تو لے تے شام تک آندے جاندے بندے دا منہ ویکھدا ہے، آندے جاندے بندے دے اگے وہ اپنا ہاتھ پھیلاندا ہے۔ اج تو اس بچے دی تربیت دے اندر اور اس دے نیچر دے اندر یہ چیز ڈال دیتی گئی ہے کہ وہ بچہ وڈا ہوتے کل کس طرح حق بیان کر سکے گا۔ جس بچے نوں بچپن تو انہوں نے لالچی بنا دیتا، جس بچے نوں بچپن تو انہوں نے منگتا بنا دیتا ہے، پینا نالا بنا دیتا ہے، وہ بچہ وڈا ہو کے حق بیان نہیں کر سکے گا۔ اس دی فطرت دے وچ یہ چیز شامل ہونے لگ پئی سی۔ تو انہاں لوگاں نوں، مدرسے والے نوں انہاں چیزاں دا خیال کرنا چاہیے، بلکہ حکومت نو خیال کرنا چاہیے، سارے اداریاں نو خیال کرنا چاہیے کہ جڑے اس طرح دے بچے رسیاں دے اتتے بٹھا دیتے جاندے، ماں پیو انہاں نوں پڑھن واسطے بھیجدا ہے اور وہ بیچارے سارا دن صبح تو لے تے شام تک آندے جاندے لوگاں نوں ہاتھ پھیلاندے رہندے، انہاں دے کولوں چندہ منگدے رہندے۔ تو اج جدوں اے بچہ عالم بنے گا، اے پڑھ کے کل نوں حافظ قاری یا عالم بنے گا، اس تو پھر کس طرح امید کیتی جا سکتی ہے کہ حق گو ہوئے گا، یہ حق بیان کر سکے گا، اس دے اندر کوئی جرت ہوئے گی، اس دے اندر کوئی غیرت ہوئے گی؟ نہیں، یہ ممکن ہی نہیں ہے۔ تو اپنے بچیاں نوں پڑھان واسطے ایسے مدارس دا انتخاب کیتا کرو، ایسے ادارے دا انتخاب کیتا کرو کہ جتھے اس طرح دی چیزاں نہ ہوں۔
اللہ تبارک و تعالی عمل دی توفیق عطا فرمائے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔